میرے آقا نو بیٹی نال محبت ہی بڑیاں بیٹی نال پیار میری طرف دیکھو بیٹیاں والے ہو ایک دن سیدہ فاطمہ ناراض ہو گئی ابو نو بیٹی نال پیار کنا علی دے نال سیدہ فاطمہ ناراض ہوئی دونوں میاں بیوی ناراض ہو گئے سیدہ فاطمہ اپنے ابے جی دے کرے تشریف لے آئیاں رضی اللہ تعالی عنہ آقا فرماتے ہیں بیٹی خیر گل کیے فاطمہ دی ابا جان علی نہ ناراض ہو کے آئیاں کیوں علی دوجی شادی کرنا چاہتا ہے ابو جال دی بیٹی نے کلمہ پڑھ لیا علی اندے نال نکاح شادی دا ارادہ رکھدا ہے فاطمہ رو کے آندی ہے بابا اے گل میرے کو برداشت نہیں میں علی نہ ناراض ہو کے آ گئی ہوں میرے پاک پیغمبر نو پتہ لگا اب بیٹیاں والے ہو دیاں والے ہو گل سنیا جے میرے مرشد پاک جلدی دے نال مسجد نبی اندر تشریف لے گئے آپ نے خطبہ دیتا صحابہ جمع ہو گئے آقا فرماتے نے صحابی ہو علی دوسری شادی کرنا چاہتا ہے اجے میری بیٹی فاطمہ زندہ ہی ہے علی دوسری شادی کرنا چاہتا ہے علی جے دوسری شادی کرنا چاہتا ہے پہلے میری بیٹی فاطمہ نو طلاق دے دے وے پھر جتھے مرضی شادی کر لوے آقا فرماندے نے صحابی ہو ابو جال دی بیٹی نال علی شادی دا ارادہ رکھدا میں محمد دی بیٹی فاطمہ میرے دشمن ابو جال دی بیٹی علی دے نکاح اندر کٹھیاں نہیں رہ سکدیاں جے علی ادھر شادی کرنا چاہتا ہے میری دھی فاطمہ نو طلاق دے دے وے میری بیٹی فاطمہ نو طلاق دے دے وے اے میرے پاک پیغمبر نے بیٹی فاطمہ دی محبت اندر اعلان کر دیتا علی پاک نو پتہ لگا دوڑ کے آئے امام کائنات کول آ کے ترلا کری جاندے نے سوڑیو غلطی ہو گئی رب دا واسطہ جے معاف کر دے اے محبوبہ معاف کر دے ہو دوبارہ شکوے شکایت دا موقع نہیں دیاں گا سیدنا علی رضی اللہ تعالیٰ نو جب تک سیدہ فاطمہ زندہ رہیاں کوئی دوسرا نکاح دوسری شادی نہیں کی تھی ادھر میری طرف دیکھے آجے میرے پاک پیغمبر نو بیٹی نال محبت بیٹی نال پیار ایک دن صحیح البخاری اندر لکھے ہیں سیدہ فاطمہ دیا نے علی چلیے ابا جی دے کول کلوں دیا غلام لے آئیے کام کر کر کے چکی پی پی کے فاطمہ دے ہتھاں تے چھالے پہ گئے نی میری او ماں نی میری او بیٹیوں اج لوگ آندے نے تیاں سی کم کران واسطے نہیں دتیاں خدا دی قسم کراں دے اندر بیٹیاں بہنا کم کر دیاں چنگیاں لگ دیاں میں فاطمہ رضی اللہ تعالی عنہا چکی خود چلایا کر دیاں حضرت عثمان غنی دے کھوتوں پانی خود لے آیا کر دیاں جا چاڑو تے بوکھر کر دیاں صفائیاں خود کر دیاں کام کر کر کے تھک جاندی ایک دن سیدہ فاطمہ دی علی چلیے ابا جان دے کول کوئی لونڈی غلام ہو سکتا ہے کم واسطے مل جائے سیدنا علی سیدہ فاطمہ میرے پاک پیغمبر کو لا گئے بیٹی بول کے آندی بابا جان اے دیکھو نا چکی پی پی کے آٹا دانا پی پی کے ہتھاں تے چھالے پہ گئے ابو جان 3 میل خو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا مٹھے کھو والا پانی 3 میل دور میں پانی دے مشک پر کے چوکے لے ہونیاں جتھے چکنیاں موڈے تے نشان پہ گئے نے کپڑا پھٹ جاندہ ہے میں نت نویں ٹانکے لا لینیاں پھر کپڑا پھٹ جاندہ ہے نت نویں ٹانکے لانیاں ابا جان پانی ٹوٹ ہو گئے موڈیاں تے نشان پہ گئے چکی چلا چلا ہتھاں تے جھالے پہ گئے کوئی لونڈی غلام دے دے ہو بیٹی رو رو کے دکھڑا سنائی جاندی آندی کی یہ 3 میلہ خوشا عثمان ابا 3 میلہ خوشا عثمان غنی دا جتوں پانی پر لے آوا کپڑا پھٹ گیا موڈے اتوں ابو مشک پانی دی جتھے میں چاواں سیدہ رو رو کے دکھڑے سنان دیئے ابا جان میں اس لئے آئی ہاں کوئی لونڈی غلام کام کرن واسطے دے دے ہو میرے پاک پیغمبر نے ساری گل سنی فرمایا بیٹی فاطمہ تو اڈے نالو اے
جڑے असहाबे सुफा मुसाफिर ये बहुते हकदार ने बेटी, ये तुहाडे नालों बहुते हकदार, इन्हां दा हक बहुता बनदा है। मैं तुहानू एक वजीफा दस देना। आका फरमाते ने बेटी जदू करे इशा दी नमाज पढ़ के सौन लगे, सारा दिन कम कर करके थक जानी है जी अब्बू जी, थक जानी है। इमाम में कायनात फरमाते ने बेटी जदू इशा पढ़ के बिस्तर ते सौन लगे 33 मरतबा सुबहान अल्लाह पढ़ लिया कर, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह पढ़ लिया कर, 34 मरतबा अल्लाह अकबर पढ़ लिया कर। अल्लाह पाक तेरे सारे दिन दिया थकावटा, सारे दिन दिया परेशानियां, मुसीबतां ते टेंशन आपे ही दूर कर देवेगा। हजरात लोकां नू लौंडियां गुलाम दिते जा रहे ने, जदों घर दी वारी आई कम वजीफियां ते सारे आ जा रहे हैं। कौन? सैयदा फातिमा, अब्बू नाल मुहब्बत ही बड़ी, रज़ी अल्लाह तआला अन्हा, अपने बाबा नाल प्यार बड़ा। एक दिन नबी पाक को एक बंदा नवा नवा मुसलमान होया, बनु सुलैम कबीले दा, कलमा पढ़िया, नवा नवा मुसलमान होया। मेरे पाक पैगंबर फरमाते ने सहाबियो कौन है वो बंदा जेड़ा इंदी खिदमत करे? आका इन्हू पूछते ने भी तेरा की हाल है? आंदा सोनियो मेरे कबीले अंदर 300 बंदा है, सारे नालों बहुता गरीब माड़ा मैं वां। मेरे आका फरमाते ने सहाबियो इंदी खिदमत करो। एक सहाबी ने अपने ऊंट दी मोहार इस बंदे नू, बुढ़ा जिहा बाबा सफेद दाढ़ी वाला, नवा नवा कलमा पढ़िया, इनू अपने ऊंट दी मोहार दे दी। हजरत अली पाक ने अपनी पग लाई, सिर तो पगड़ी उतार के सिर ते दे दी। सहाबा खिदमत कर रहे। हजरत सलमान आखो रजी अल्लाह तआला नो। हजरत सलमान फारसी आंदे ने सोनियो मैं खाना खिला के ले आना, इनू नाल लेके तुर पे। पहला दरवाजा खटखटाया, कुछ नहीं मिलया, दूजा तीजा चौथा, घर दे अंदरों कुछ खान नू नहीं मिलया। कंज दा दौर है, सहाबा बयान करते ने 40 दिन चूल्हे अंदर अग नहीं सी बलदी, सहाबा दरख्तां दे पत्ते खा खा गुजारा करते। महीने बाद कुछ आ जांदा। मेरे आका फरमांदे आयशा पानी बहुता पा के शोरबा बना लवी, क्यों हमसाया दे भी कुछ हक ने, हमसाया दे भी कुछ हक ने। इंज दे हालात मेरी तरफ देखना। हजरत सलमान ने 2-3 बूहे खड़काए, कुछ नहीं मिलया। चौथा पंजवां दरवाजा सैयदना अली पाक दे घर दा दरवाजा, सैयदा फातिमा दे घर दा दरवाजा। गल मुक गई। मेरी तरफ देखो, सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा घर दे अंदर मौजूद ने। बाहरों दरवाजा खट गया, पूछया दरवाजे ते कौन आया? सलमान फारसी आंदे ने बेटा मैं तेरा चाचा सलमान बूहे ते आया हां, तेरे अब्बू जी दा मेहमान आया, नवा नवा कलमा पढ़िया मुसलमान होया। रोटी दी लोड़ है बेटी, एक खाना दे दे, एक मेहमान को खाना खिलाना है। सैयदा फातिमा दी चाचा कई दिन हो गए अली दी मजदूरी नहीं लगी, खुदा दी कसम हसन हुसैन भी भुख नाल बिलकदे पे ने, करे ते खान वास्ते कुछ नहीं। बेटी चलो फिर अल्लाह दे सुपुर्द, ये नवा नवा मुसलमान होया, नाले तेरे अब्बू जी दा मेहमान है। सैयदा फातिमा ने सारी गल सुनी, आंदी है चाचा नवा मुसलमान होया, की सोचेगा नबी पाक दी बेटी दे बूहे तू खाली मुड़ के गया। चाचा मेरी गल सुनिया जे, दीवार तू सैयदा फातिमा ने अपना दुपट्टा अपनी चादर सुटी, फरमाया चाचा मेरा दुपट्टा ले जा, ऐ मेरी चादर ले जा, मदीने दे बाजार अंदर फलां दुकान ते चला जा, शमूर यहूदी दी दुकान ते चला जाई, उथे जाके मेरी चादर मेरा दुपट्टा गिरवी रख देवी, शेर सवा शेर आटा जो कोई दाने ले आ, मेहमान नू तक रोटी बना के खाना खिलाइए। जदों अली पाक दी मजदूरी लगेगी असी पैसे दे के चादर वापसी छुड़वा ले आवांगे। सैयदना सलमान ने चादर फड़ी, खुदा दी कसम डीकरा निकल गईयां, नी मेरी ओ बेटी ओ बहनों ए फातिमा दा दुपट्टा है। फातिमा कौन है? हसनैन दी अम्मा है। अरे कौन फातिमा? अली दी ज़ौजा फातिमा। कौन फातिमा? मेरे पाक पैगंबर दे दिल दा टुकड़ा फातिमा।
کول فاطمہ میرے آقا دی اکھاں دا چین فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا اے خاتون جنت دا دوپٹہ ہے جنتی عورتاں دی سردار فاطمہ دا دوپٹہ ہے سر دی چادر سر دا دوپٹہ حضرت سلمان نے پڑیا لے کے تر پہ نالے اکھاں چوں پانیاں سو جاری نے شمون یہودی دی دکان تے چلے گئے آندے نے شمون کوئی شیر سوا سر آٹا دے دے جو لے آٹا لے آئے سلمان آندہ شمون چادر گروی رکھ لو جدو پیسے آن گے پیسے دے کے چادر چھڑا لے جاواں گے یہودی دیا نظران دوپٹے تے پئیاں چادر تے نظران پئیاں سنو لوگو اے شمون یہودی بول کے آندہ سلمان اے دوپٹہ کندہ دوپٹہ چادر کندی چادر ہے حضرت سلمان دیا دیکران نکل گئیاں رو کے آندے نے حسنین دی اممہ فاطمہ دا دوپٹہ ہے اے نبی پاک دی نور نظر فاطمہ دا دوپٹہ ہے اے جلتی عورتاں دی سردار فاطمہ دا دوپٹہ ہے علی رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ فاطمہ دا دوپٹہ اے تے نبی پاک دی بیٹی فاطمہ دا دوپٹہ شمون یہودی نے نظرہ ماریاں گل سنی تے ٹیکرہ نکل گئیاں یہودی رو کے آندہ علی سلمان گل سن لے اے نبی پاک دی بیٹی فاطمہ دا دوپٹہ لے آئے ہیں حسنین دی اماں دا دوپٹہ لے آئے ہیں اور بیٹیاں بہنا ساریاں نو سانجیاں ہوندیاں نے بیٹیاں دی عزت سبنا نو سانجی شموناں دا بیٹی آمینہ دلال دی ہوئے بیٹی یہودی دی ہوئے بیٹیاں دی عزتاں تے سانجیاں ہوندیاں نے اے صفتاں اہل بیت دیاں صفتاں میں تورات و انجیل اندر پڑھیاں نے فاطمہ دا دوپٹہ ویکھی جاندہ ہے روئی جاندہ ہے آندہ بیٹیاں دی چادر بیٹیاں دی عزت سبنا نو کو جی ہوندی ہے جیڑی گل شمون یہودی نو سمجھ آئی آج کل اللہ کرے آج کل دے مسلمانہ نو سمجھ آ جائے کہ تیاں پہنا بیٹیاں دی عزتاں سانجیاں اگر ایک گل سمجھ آ جائے کوئی موٹر وے تے ایسے کیس نہ بنن حضرات کو شہران بازاران دے اندر معصوم بیٹیاں دی عزت برباد نہ کرے کتے 7 سالہ بیٹی دی عزت برباد ہو گئی کتے 12 سالہ بیٹی نو زبردستی عزت برباد کرن دے بعد قتل کر دیتا گیا کاش جڑی گل شمون یہودی نو سمجھ آئی ہے آج دے مسلمانہ نو آ جائے ہر دی بہن بیٹی دی عزت کرن والے بن جان ادب احترام عزت دی حفاظت کرن والے بن جان شمون روئی جاندہ ہے آندہ سلمان بیٹی آمینہ دلال دی ہوئے بیٹی غیر مسلم دی ہوئے بیٹیاں ساریاں نو سانجیاں ہوندیاں نے اے صفتاں تے میں تورات انجیل اندر پڑھیاں نے میں نتیجے تے پہنچا اے شمون یہودی آندہ ہے اور سلمان جا دوپٹہ بھی لے جا اے سیر سوا سراٹا جون بھی لے جا اے میں سیدہ فاطمہ دا جذبہ شفقت جذبہ اثار مہمان نوازی اللہ دے راہ اندر خرچ کرنا اثار بیک کے فاطمہ دے بابا محمد تے اج دے بعد ایمان لے آیا وا شمونے تھی کھڑ کے پڑی جاندہ ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ اندہ سلمان دوپٹہ بھی لے جا آٹا دانا اناج بھی لے جا نال کلمہ ہی پڑی جاندہ ہے ادھر کیے حضرت سلمان آٹا کرے لے کے آئے روٹی پکا کے مہمان نو کھانا کھلایا گیا جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے مہمان نو کھانا کھلایا سلمان مہمان نو لے کے نبی پاک کل پہنچیا سارا واقعہ سنایا میرے مرشد پاک اٹھ کے گھر پہ بیٹیاں والے ہو دھیاں والے ہو نبی پاک اٹھ کے بیٹی فاطمہ دے کو لائے بیٹی نو سینے نہ لایا میرے آقا نے سر تے ہاتھ رکھیا شفقت دا ہاتھ فاطمہ بیٹی دے سر تے رکھے ہیں میرے آقا رو کے فرمان دینے اے میرے اللہ اے میری بیٹی فاطمہ ہے یا اللہ اس میری بیٹی تے راضی ہو جا
یا اللہ میری بیٹی تے راضی ہو جا، اس میری دھی نے اجے سار کرن والی کمال کر دیتی، یا اللہ میں دا بابا اندے تے راضی ہاں، تو بھی راضی ہو جا۔ حضرات میں عرض کرنا چاہنا، بیٹی نو ابو نال پیار، ابو نو بیٹی نال پیار، اللہ کرے رب العالمین بیٹیاں نہ محبت دی توفیق